ماشاءاللہ جاگ دی ہو ذرا ہاتھ کھڑے کرو ہم ماشاءاللہ جڑے سو گئے نے سناوا کنوں اے تواڈی ہمت ہے الحمدللہ تسی قرآن حدیث سنن واسطے جاگ رہے ہو اللہ تعالیٰ تواڈے مال جان وچ برکتاں نازل فرمائے اور ساڈی جماعت دے بڑے عظیم خطیب معروف خطیب بلبے قرآن خطیب پاکستان حضرت مولانا قاری ہارون یاسر بغوی حفظہ اللہ بڑا ہی عالمانہ فاضلانہ خطاب فرما رہے سن دعا کرو اللہ علم و عمل برکتاں نازل فرمائے الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ خصوصاً علی سید الرسول وخاتم الانبیاء اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب وقال النبي صلى الله عليه وسلم ألا أنبئكم بأكبر الكبائر قالوا بلى يا رسول الله صلى الله عليه وسلم قال الإشراك بالله وعقوق الأمهات وقال النبي صلى الله عليه وسلم إن الله حرم عليكم عقوق الأمهات وقال رسول الله صلى الله عليه وسلم لعن الله من عق والديه صدقے جاواں میں ماں دے نام اتو ماں آکھیاں سینے ٹھنڈ پیندی صدقے جاواں میں ماں دے نام اتوں ماں آکھیاں سینے ٹھنڈ پیندی تے جدوں نال محبت دے ماں کئیے انجے لگ دے منہ وچ کھنڈ پیندی حمد و ثنا اللہ ملک اللہ ذوالجلال والاکرام دی عظیم ببرکت اعلی الفاظات پاک واسطے جو مالک الکائنات دا پالنہار بخشنہار ہے درود و سلام
امام الانبیاء، امام الہدا، امام اعظم، مرشد اعظم، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات دے مقتدا پیشوا فاطمۃ الزہرا رضی اللہ عنہا دے ابا جان، حسنین کریمین دے نانا جان، پوری کائنات دے مقتدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ میرے ذمے جو موضوع لگایا گیا ہے در حقیقت بڑا اہم موضوع ہے، لیکن وہ جاگ کے سننا پڑے گا، بیدار ہو کے سننا پڑے گا، اور بڑی ہی توجہ دے نال سماعت کرے اجے اج دا اے تبلیغی و اصلاحی پروگرام اس ادارے دے اندر دعا کرو جتنے منتظمین نے، میری مراد ساڑھے بزرگ بقیت السلف جناب قاری نصر اللہ صاحب حفظہ اللہ، اور اسی طرح بھائی عمار یاسر صاحب اور تمام اس علاقے کے اندر رہنے والے نمازی انتظامیہ، اللہ ایک کاوش اے محنت اپنی دربار اندر قبول فرما کے ساڑھے سارے تے راضی ہو جا۔ موضوع ہے والدین دا مقام، لیکن ایک بات ابتدا اندر نوٹ کرو، اکثر تو صحاباب سن دے ہو، ساڑھے خطابہ بھی ماں کرا دیں دے، ماں دی عظمت تے بہت بیان ہوں دی ہے، بچارے بڑھے باپ دی گل ہی نہیں ہوں دی، حالانکہ والدین تو مراد باپ بھی ہے ماں بھی ہے، اس اندر کوئی شک نہیں کہ ماں نو رتبہ حدیث نے زیادہ دیتا ہے، لیکن باپ دا بھی ایک مقام ہے۔ اج اگر اللہ نے تینوں عزت عطا کی تھی، تینوں عہدہ منصب مل گیا ہے، تیرا ٹور ہے، لوگ تینوں سلام کر دینے، نوجوان اس سوچیا کر اس پیچھے تیرے والد دی بڑی محنت ہے، اس سے پیچھے تیرے باپ نے محنتاں مزدوریاں کر کر کے تینوں پڑھایا تے تینوں پالے ہے، تو باپ نو فراموش نہیں کرنا چاہیے۔ ماں دی عظمت اسی اتنی کثرت نال بیان کی تھی کہ اولاد نے گھر اندر ہی تڑا بنا دیتا ہے۔ تڑا کی بنے ہیں کہ ماں دی طرفداری ہے، باپ نو کوئی پوچھدا نہیں، حتیٰ کہ کئی ایسے بیٹے جنہاں نے باپ نو گھروں ہی کٹ دیتا ہے۔ ان دی وجہ کی ہے کہ باپ دا مقام ہی نہیں بیان کر دے، اور باپ بھی گھر ہے کہ نہیں، باپ دی بھی عظمت ہے، باپ دا بھی مقام ہے، لیکن میں صرف ماں دی عظمت بیان نہیں کرنی، میں باپ دا بھی مقام بیان کرانگا تے ماں دا بھی مقام بیان کرانگا۔ ان دی وجہ ہے کہ یہ دو رشتے ایسے نے رب نے نعم البدلیں دا رشتہ کوئی بنایا ہی نہیں۔ ماپے ٹر جان لکھاں دنیا اندر رشتے دار، عزیز و اقارب، چاچے تائے، پھپیاں ماسیاں، لکھاں انہاں نو پیار کرن، نہ کوئی ماں والا پیار دے سکتا ہے تے نہ کوئی باپ والا پیار دے سکتا ہے۔ یہ ایسا عظیم رشتہ ہے، کیسا عظیم رشتہ، اور جنہاں نے انہاں دی قدر نہیں کی تھی، حدیث پاک اندر موجود امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نے فرمایا، ان ذرا بیدار ہویا جے، حضور دا نام آئے، درود پڑھیا جے، قرآن پڑھیا جے، سبحان اللہ پڑھو، اور اے بیٹھو تو اٹھنا بیٹھنا انشاءاللہ العزیز اے رائے گا نہیں، ایک ایک لمحے دا، ایک ایک کڑی دا رب نے مل پا دینا ہے، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مسلم اندر فرمایا ہے، ایسی نورانی محفل جتھے اللہ اور دے رسول دا تذکرہ ہوئے، رب دے فرشتے محفل نو گھیر لیندے نے، اللہ دی طرف سکینت نازل ہوندی ہے، وَذَكَرَهُمُ اللَّهُ فِي مَنْ عِنْدَهُ، میرے محبوب نے فرمایا ایسی محفل 3 مرلہ سکین دے اندر، ضیاء القرآن مدرسے دے اندر، اے غلامان مصطفیٰ بیٹھے نے، 12 بجے دا ٹائم 12 بج چکے نے، لیکن لوگ قرآن تے حدیث سن واسطے جمع نے، میرا رب اپنے فرشتیاں نو جمع کر لیندہ ہے، اے میں نہیں کہہ رہا، میرے تیرے سونے نبی دیاں سونیاں باتاں نے، آپ نے فرمایا اللہ اپنے فرشتیاں نو جمع کر لیندہ
لیندے نے او فرشتے لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون کہ جڑے فرشتے جو اللہ دی طرفوں آرڈر ہوئے کوئی کر دینے رب دی نافرمانی کر دے ہی نہیں او فرشتیاں نو رب اکٹھیاں کر کے اللہ فرما دینے میرے فرشتیوں تسی ویکھ رہے ہو اب بدھ ہفتے دا دینے تے 3 مرلہ دے اندر فلاں فلاں مسجد دے اندر لوگ میرا قرآن سننے واسطے جمع نے تے میرے محمد دی عظمت سننے واسطے صلی اللہ علیہ وسلم جی اللہ جی لوگ بیٹھے نے دل لگا کے بیٹھے نے ثواب دی نیت نال بیٹھے نے محبت لے کے بیٹھے نے قرآن دا پیار لے کے بیٹھے نے حدیث دا پیار لے کے بیٹھے نے قرآن سن واسطے بیٹھے نے حدیث سن واسطے بیٹھے نے عظمت ماں باپ سن واسطے بیٹھے نے اللہ فرماندے نے میرے فرشتیوں پھر میں انہاں بندیاں تے انہاں خوش ہو گیا ماں اپنی رات دی نیند قربان کر کے تے رب والے بن کے میرے گھر اندر بیٹھے نے جاؤ گواہ بن جاؤ میں رب نے زندگی دے پاپ معاف کر کے جنت دے داخلے عطا کر دیا تے تواڈے بیٹھن دا پھر رب نے مول پات ہے کہ نہیں انشاءاللہ العزیز اے جویں اسی اس مسجد وچ اکٹھے ہیں نا اے جنت وچ بھی رب نے انج ہی اکٹھیاں کر دینا انشاءاللہ العزیز تے جنت وچ اکٹھیاں ہونا ہے نا تے اوتھے بھی ربانی تانوں قرآن ہی سنائے گا اللہ دے فضل اوتھے بھی میں کہنا آجو بیلیو سجنوں میرے رحمن ڈالیو آؤ قرآن اللہ دا پڑھئے تے رب دا ذکر کریے برحال اے محفل بڑی پاک محفل ہے اس ثواب دی نیت نال بیٹھو میں چاہنا ہاں میں قرآن بھی رج کے پڑھا محبوب دا فرمان بھی پڑھا اور میں باپ دا بھی مقام دساں ماں دا بھی مقام دساں ماں باپ دا مقام اتنا ہے آؤ میں اللہ دا قرآن پڑھنا چاہنا رب العالمین نے اپنے قرآن پاک اندر اس بات دی طرف اعلان فرمایا ہے اللہ فرماندے نے میں فیصلہ ہی کر لیا ہے میں اے فیصلہ کر چکے ہاں اے قانون پاس کر چکے ہاں اللہ فیصلہ کس بات دا ہے آؤ رب دا قرآن سن لئیے تے رب دا قرآن پڑھ لئیے مولا فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا اللہ فرماندے نے ایمان دا دعویٰ کرنے والوں ہن ذرا تہاڈی توجہ میری چہرے طرف ہونی چاہیے میں تہاڈا ایک بھی لمحہ ضائع نہیں کرنا ذرا توجہ تے محبت کر دے جاؤ اللہ تہاڈا بیٹھنا قبول کرے اے مسافر تہاڈے واسطے دعا کرے گا فرمایا ایمان دا دعویٰ کرنے والوں اللہ نے فیصلہ کر لیا ہے دنیا اندر عبادت تے صرف اللہ دی عبادت تمام قسم دی عبادت صرف اللہ واسطے عبادت دے اندر کسے غیر نو شریک نہیں کرنا رہ ونڈیا نماز تے تمہیں پڑھنا ہے نماز میں بھی پڑھنا وا فجر بھی پڑھ دے ہو ظہر بھی پڑھ دے ہو مغرب عشاء عصر بھی پڑھ دے ہو مغرب تے عشاء بھی پڑھ دے ہو اللہ نے توفیق بخشیے کئی تہجد بھی پڑھ دینے نماز دے اندر جدو تشہد دے اندر بہ جانا ہے تے آپ ہی قرار کرنا ہے التحیات للہ والصلوات والطیبات
اندا مانا کی بندا ہے ترجمہ کی بندا ہے اے کدی نماز دا ترجمہ بھی سکھیا کر قرآن نو ترجمے نال بھی پڑھیا کر قرآن نو تفسیر نال بھی پڑھیا کر اللہ دی قسم میں تینج کیا کرنا وا دنیا دی کسی بھی کتاب اندر نہ سکون نہیں جنہ سکون اللہ دے قرآن نو پڑھ لگے آندا ہے جنہ سکون رب دا قرآن پڑھیا آ جاندا ہے فرمایا آپ ہی قرار کر دے ہو اللہ میری قولی عبادت میری فعلی عبادت میری مالی تے بدنی عبادت والصلوات اللہ میری تمام قسم دی عبادات تے صرف تیرے ہی واسطے اے آپ ہی قرار کرنے اللہ فرماندے نہیں عبادت میری ہے اگے میرا رب فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا او میرے بندے ہو اپنے ماں پیاں نال اچھا ہی سلوک کرنا ہے اپنے ماں باپ نال چنگا ہی برتاؤ کرنا ہے اللہ جی سمجھ چل گئی ہے اگے فرمایا اما یبلغن عندک اما یبلغن اے ایمان دا دعوی کرنے والو اگر تواڈے ماں یا باپ وچوں ایک بڑے پینو پہنچ جائے یا دونوں بڑے پینو پہنچ جائے پھر انہاں دیاں خدمتاں کرنیاں نے انہاں نو اف تک بھی نہیں کہنا اف تو مراد کی ہے اگر تیرا باپ تینو کوئی سخت جملہ کہہ دے سخت جملہ تے دور دی بات ہے اگر تیرا باپ تینو کوئی ایسی بات کہہ دیندا ہے جیڑا تیری ذہن نے قبول نہیں کی تھی تو اپنے متھے تے وٹ بھی نہیں پانا تو اپنے باپ دی اکھ وچ اکھ بھی نہیں پانی جی میں قیدی ایک قیدی بادشاہ دے سامنے کھڑا ہوندا ہے ایک غلام اپنے مالک دے سامنے کھڑا ہو جاندا ہے انج تو اپنے بڑھے ماں باپ دے کول ادب نال کھڑا ہویا کر اف تو مراد وے بے ادبی دا سب تو ہلکا درجہ اف تے بولیا جاندا ہے تو اپنے ماں پیاں دی ذرا برابر بھی بے ادبی نہیں کرنی اللہ جی پھر کی کہنا چاہیے فرمایا اگر تواڈے ماں پے ضعیف العمر ہو جان اپنیاں نمازاں اندر اپنیاں دعاواں اندر اے میں رب کے دعاواں کریا کرو وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اللہ جویں میں چھوٹا جہا سا تے میرے ماپے ساڈے تے شفقت کر دے رہے محبتاں کر دے رہے اللہ اج میں جوان ہو گیا ماں اللہ اج میں اپنے پیراں تے کھڑا ہاں میرے ماپے ضعیف العمر ہو گئے باپ بڈھا ہو جائے ماں ضعیف ہو جائے بچیاں والا ذہن ہو جاندا ہے وچ چچڑا بنا جاندا ہے اللہ میرے بڈھے ماں باپ تے رحم فرما اللہ مینوں عزتاں ملیاں انہاں دیاں دعاواں دی وجہ تو انہاں دیاں محنتاں نے میری کامیابی پیچھے اللہ میری کامرانی پیچھے انہاں دیاں دعاواں تے انہاں دیاں محنتاں نے وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اللہ انہاں تے رحم فرما دے اللہ انہاں تے برکتاں فرما دے حضرات میں تینوں دساں جتے ماں دا مقام ہے اتے باپ دا بھی بڑا مقام ہے اگر باپ دے دل اندر بیٹے دی وفا نہ ہوئے تے قرآن پھر انج نہ کہندا اب ایک نہ جناب یوسف علیہ السلام نے اے ستیلے پائیاں نے اے جھوٹا ناٹک کر کے جناب یوسف علیہ السلام نو کنویں اندر پھینک دیتا ہے حضرات میں صرف تینوں پوائنٹ دینا چاہنا رہنڈ والے تین مرلہ سکیم اندر رہنے والے عظمت باپ تے عظمت ماں نوٹ کر کے لے جا اپنے دلان تے منقش کر کے لے جا جناب یوسف علیہ السلام نو باپ تو جدا کر دیتا ہے باپ رب دا نبی ہے یعقوب علیہ السلام ان باپ دی بولاد دے نال وفا ویکھ لے جناب یعقوب علیہ السلام اکثر اپنے بیٹے دی جدا
جدائی اندر اکھاں چوں آنسو آ جاندے نے میرے بیٹے تیری جدائی نے اج مینوں یعقوب نو غمزدہ کر دیتا ہے حتیٰ کہ قرآن دے الفاظ نے حضرت یعقوب علیہ السلام دی اکھاں دی بنائی بھی کمزور ہو جاندی ہے میرے ویرائے بنائی کیوں کمزور ہوئی ہے باپ نو اولاد دے دکھ بڑھیاں کر دیندے نے اگر باپ اندر وفا نہ ہوندی جناب یعقوب علیہ السلام یوسف دے بارے نہ روندے اور رحمت والے دکھڑے سن لے جتے ماں دا مقام ہے تو باپ دے مقام نو کیوں بھلا چکے ہیں اللہ دا قرآن ہے حضرت یعقوب علیہ السلام نو اتنا غم ہے اتنی پریشانی ہے رحمت والے کو اور بھی گل سن لے اگر اللہ نہ کرے کسی دا بچہ فوت ہو جائے ماں پیانو بلاخر صبر آ جاندہ ہے بیٹا رب نے دیتا ہے تے بلا لیا ہے لیکن اگر اللہ نہ کرے کسی دی اولاد گم ہو جائے کسی دا بیٹا گم ہو جائے کسی دی بیٹی گم ہو جائے اللہ دی قسم ماپے نہ جیون وچو رہندے نہ مرن وچو رہندے پل پل بچیاں دی جدائی پریشان کر دیئے باپ اپنی جگہ پریشان ہے اگر کھانا تلاوت کرنا چاہے تے باپ نو بیٹا بچھڑے یاد آ جاندہ ہے ہائے اللہ میں اپنے حلق دے نیچے کھانا کیسے اتارا اللہ پتہ نہیں میرا بیٹا کس حالت اندر ہوئے گا پتہ نہیں میری بیٹی کس حال اندر ہوئے گی ماں بھی غمزد ہے باپ بھی غمزد ہے میں دسنا کی چاہنا بیٹا یوسف علیہ السلام جدا ہے حضرت یعقوب علیہ السلام نو اتنا غم لگا ہے اتنا صدمہ لگا ہے اتنا غم لگا ہے قرآن کہندہ اکھاں دی بنائی ختم ہو جاندی ہے اتنا دکھ آیا تے دکھ برے الفاظ اندر کہندے نے انما اشکو بسی وحزنی الاللہ اے میرے اللہ دکھ بڑا آیا ہے مصیبتاں بڑیاں آئیاں نے لیکن اللہ تیرے نبی دی زبان اندروں کوئی بھی ایسا جملہ نہیں نکلے گا جڑا تیری ناراضگی دا باعث بن جائے اللہ میرے دکڑے میریاں مصیبتاں تے میریاں پریشانیاں وحزنی الاللہ اللہ تیرے ہی اگے حضرات اگر باپ نو اولاد نال پیار نہ ہووے جناب یعقوب علیہ السلام دیاں اکھاں دی بنائی نہ جاوے نہیں سمجھے آ میں تینوں سمجھا دیاں اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نو ویکھ لے جس نبی دا کلمہ مشرق والے بھی پڑھے ہیں مغرب والے بھی پڑھے ہیں شمال و جنوب والے بھی پڑھے ہیں جس پیغمبر دی عظمت دے بارے رب دا قرآن پڑھے ہے او عظیم نبی ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا بیٹا جناب ابراہیم ہے سب تو بڑا بیٹا ہے بیمار ہو جاندہ ہے میرے نبی نو پیغام بھیجیا گیا سونے تہاڈا بیٹا بیمار ہے موت و حیات دی کشمکش اندر ہے آقا جی کر اندر آ جاؤ میرے آقا آ جاندے نے میرے محبوب نے اپنے بیٹے ابراہیم نو اٹھایا ہے او اولاداں والے ہو اولاداں دے پیار والے ہو اے اولاداں دے دکھڑے تے انبیاء بھی محسوس کر دینے اولاداں دا پیار تے انبیاء دے دل اندر بھی ہے اتے میں جگاں دے سردار نبی دی گل سنا رہے ہوں میرے نبی نے اپنا بیٹا اپنے ہاتھ اندر اٹھایا ہے بیٹا موت و حیات دی کشمکش اندر ہے بالآخر میرے تیرے نبی دے ہتھاں دے وچوں ہی میرے نبی دا بیٹا فوت ہو جاندا ہے جدوں میرے نبی دا بیٹا داغے مفارقت دے گیا ہے میرے آقا دی اکھاں وچوں آنسو چھم چھم زمین تے گر رہنے صحابہ نے سونیا اج اسی حیران تسی لوکاں نو دلاسے دیندے ہو آقا تسی لوکاں نو صبر دی تلقین کردے ہو تسی رون والیاں نو چپ کراندے ہو آقا اج تہاڈیاں اکھاں وچوں آنسو آ گئے نے میرے آقا فرماندے نے میرے پروانو ان العین تدمع والقلب یحزن آ جڑا دل غم زدہ کردا ہے اکھاں
اپنے پیاریاں دی جدائی تے غمزدہ تے روندیاں نے، لیکن میرے آقا نے کی فرمایا ہے، اے ہاتھ آسمان وال اٹھا کے میرے محبوب فرماندے نے، اے عرش والے تیرے نبی دی زبان اندروں کوئی بھی ایسا جملہ نہیں نکلے گا جڑا اللہ تیری ناراضگی دا باعث بن جائے۔ اگلا جملہ جڑا میرے پیغمبر نے کہا ہے، رحمت والے پتھر دل بھی او بھی پھٹ جان۔ میرے آقا فرماندے نے، عرش والے عرش والے اج میرے بیٹے ابراہیم دی جدائی نے میں محمد نو پریشان کر دیتا۔ اللہ میرے بیٹی دے جدائی نے اج میں محمد نو غمزدہ غمگین کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ میرے ویرا جتے ماں دا مقام ہے اتھے باپ دا بھی مقام ہے، نہیں سمجھیا میں تینوں سمجھا دیواں، باپ دا بڑا مقام ہے، باپ دا بڑا مرتبہ ہے۔ حدیث اندر موجود ہے، عوف بن مالک رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا پروانہ ہے، انہاں دا بیٹا مشرک دی قید اندر چلا جاندہ ہے۔ اے میرے اللہ میری دعا ہے جنہ دیاں اولاداں نجائز جیلاں اندر بند نے، اللہ رہائیاں نصیب فرما۔ اللہ جنہ دے بچے نجائز مقدمات دے اندر مبتلا نے، اللہ آسانی دے سبب پیدا فرما۔ میرے آقا علیہ السلام دا پروانہ عوف بن مالک تے انہاں دا بیٹا مشرکین دی قید اندر مکے اندر قید ہے، تے اے جڑا باپ ہے جدو پتہ چلیا میرا بیٹا قید ہو گیا ہے، دن گزرے ایام گزرے باپ دا دل نہیں لگدا، بیٹے دی جدائی پریشان کر رہی ہے۔ بالآخر جدو جدائی نے زیادہ پریشان کیتا ہے، میرے پیغمبر دا یار امام کائنات دے در دولت تے آ جاندہ ہے، کائنات دے غمخار نبی دے کول آ جاندہ ہے، آ کے عرضاں کردہ سونے میرا جوان بیٹا مشرکین دی قید اندر ہے، آقا مینوں میرے بیٹے دی جدائی نے پریشان کر دیتا ہے، سونے نہ کچھ کھان نو دل کردہ ہے نہ کچھ پین نو دل کردہ ہے، آقا کوئی دس دے او مسئلہ میرے دل نو سکون آ جائے، میرے دل نو صبر آ جائے۔ میرے آقا فرماندے نے، اے عوف صبر کر، اللہ نے صبر دا بدلہ جنت رکھ چھڑے آئے۔ آندہ سونیا ایک گل میں کرنا چاہنا وا، کوئی وظیفہ دس دے او اللہ رہائی دے سبب پیدا کر دے۔ میرے آقا فرماندے نے، عوف تو اپنے بیٹے نو پیغام بھیج دے تے اپنے بیٹے نو یہ پیغام دے اندر کہہ دے کہ اے عوف اپنے بیٹے نو ایک کہہ دے تو جتھے بھی جیل اندر زیادہ تو زیادہ ایسی کرے اگر لا حول ولا قوت الا باللہ، میرے پروانے اپنے بیٹے نو کہہ دے اے وظیفہ پڑھدا رہے، اور رحمت والے اگر تینو کوئی بھی دکھ آیا ہے، کوئی مصیبت آئی ہے، کوئی گھر اندر تنگی آئی ہے، اے وظیفہ پلے بن لے، اے پڑھیا کر لا حول ولا قوت الا باللہ۔ میرے آقا فرماندے نے اپنے بیٹے نو کہہ دے اے وظیفہ پڑھیا کر۔ بیٹے تک گل پہنچ گئی، جدو بیٹے نو پتہ چلیا وظیفہ کسے عام نے نہیں کیا، فاطمہ زہرا تے ابا جان نے کیا۔ اے وظیفہ کوئی عام شخصیت نہیں کہہ رہی، کائنات دا غمخار نبی کہہ رہے ہیں، حسنین کریمین دا نانا جان کہہ رہے ہیں، اے او عظیم نبی کہہ رہے ہیں، بولے زمین تے رب قرآن عرش تو بنا دے۔ اے او نبی کہہ رہے ہیں اپنا چہرہ آسمان وال اٹھائے رب قبلہ تبدیل کر دے۔ اے اس نبی نے وظیفہ دسے ہے، اگر اپنی انگلی دا اشارہ کرے رب چند دو ٹکڑے کر دے وے۔ اللہ اکبر کبیرہ۔ ہون اے جڑا قیدی جوان ہے، اے وظیفہ پڑھدا رہیا ہے، مشرکین نے پیراں نوں وی زنجیراں لائیاں نے، ہاتھ دے اندر ہتھ کڑیاں نے، اینو جنجاڑے ہویا ہے، اینو بنیا ہویا ہے تے ہتھ کڑیاں تے زنجیراں اندر قید ہے، تے اے میرے پیغمبر دا پروانہ بار بار وظیفہ پڑھدا ہے، لا حول ولا قوت الا باللہ۔ او میرے ویرا
سندا جا میں جڑی گل کر رہا ہاں باپ نو بھی اولاد نالی اونا پیارے جنہ ماں نو پیارے اے میرے پیغمبردار پروانہ آیا اپنے بیٹے دے واسطے ہن جڑا کہہ دے پڑھ رہے لا حول ولا قوت الا باللہ دن گزرے ایام گزرے اے جڑا نوجوان کہہ دے اپنے باپ کول مدینے آ جاندا ہے کلا مدینے نہ آیا اٹھ بھی لے کے آیا ہے بکریاں بھی لے کے آیا ہے گائیاں بھی لے کے آیا ہے جدو اچانک باپ نے ویکھیا میرا بیٹا جڑا قید اندر اج کر آ گیا ہے باپ دے خوشی نال پیر زمین تے نہیں لگ رہا ہے تے حضرت آؤ فرماندے نے میرے پتر دجیاں گلاں تے بعد اندر پہلے مینوں دس تو کیویں رہا ہویا ہے اور میرے بیٹا تینوں کیویں رہائیاں ملیاں نے آندا ابو جی جڑا وظیفہ تانوں کائنات دے سردار نبی نے دسیا سی لا حول ولا قوت الا باللہ میں ابو جان اے وظیفہ میں چند دن ہی پڑھیا ہے تے کثرت نال پڑھیا ہے وظیفہ میں پڑھدا رہیا کی ہویا اچانک میریاں زنجیراں بھی ٹوٹ گئیاں ہتھ کڑیاں بھی کھل گئیاں رب والوں ہی کھل گئیاں میں رہا ہویا انہاں دیاں بکریاں بھی لے آندیاں نے اونٹ بھی لے آندے نے انہاں دے مویشی بھی لے آندے نے اور لوگوں میں جڑی گل کرنا چاہنا کیوں باپ نو فراموش کرنا ہے تے او باپ جنہیں اولاد دی خاطر پتہ نہیں کی پاپڑ ویلے نے اور دعا کریا کر وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا میرے ویرا باپ دا بھی بڑا مقام ہے باپ دا بھی بڑا رتبہ ہے میں تینوں ہون ماضی قریب دی گل دسا میں دور نہیں جانا چاہنا اے پچھلے دن اندر سردیاں دے ایام بارشاں ہویاں اے سوشل میڈیا اندر میں ویڈیو ایک کلپ ویکھے ہے ریونڈ والے میریاں تے اکھاں ڈل پیاں میں کیویں کواں باپ بھی اپنی اولاد نال پیار کردا ہے اور ماں دی عظمت بیان کر میں کہنا کریا کر جتھے ماں دی عظمت بیان کرنا ہے بڑھے باپ دی بھی عظمت بیان کریا کر ایمیں باپ نو فراموش نہ کریا کر اے سوشل میڈیا دے اندر کلپ پایا جن دے اندر بڑا سبق ہے اے باپ تے اپنے ایک بیٹی ہے ایک بیٹا ہے انہاں نو سکول تو لجا رہے ہیں بائک تے موٹر سائیکل تے شاید کہ وہ کلپ تواڈے اندروں بھی کسے دیکھیا ہوئے ہے فل سردی ہے ہلکی ہلکی بارش ہو رہی ہے جدو باپ نو پتہ چلیا پیچھے ایک میری بیٹی ہے ایک میرا بیٹا ہے باپ نے چادر لئیے جیکٹ لئیے اے باپ نے چادر بھی اتاری اپنے بچیانوں دے چھڑیے جیکٹ بھی اتاری اپنے بچیانوں دے چھڑیے آپ بارش دے اندر پجدا ہویا آ رہے ہیں اپنے پترانوں بچا رہے آئے اپنے بیٹے نو بچا رہے ہیں اپنی بیٹی نو بچا رہے ہیں اپنے آپ نو ٹھنڈ لگ جائے برداشت تیاں پترانوں نہیں لگنی چاہی دی اور میرے ویرا اے باپ دا مقام اے باپ دا مقام کیوں نہ ہوئے میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ نو سفر اندر جا رہنے ویرا وفاما کردہ جا تے گلہ نوٹ کردہ جا بخاری مسلم اندر ویتے سفر اندر جا رہنے چند یار نے رب نے فراوانی دیتی ہے اللہ نے پیسہ تے بینک بیلنس دیتا ہے چل دیاں رستے اندر اگے ایک دیہاتی آ جاندہ ہے ایک پینڈو سادہ جے اماڑا جا آدمی آیا حضرت عبداللہ ابن عمر اپنی سواری تو اترے اس بابے نو سلام کیتا ہے اپنی پگڑی اتاریے اس بزرگ نو دے چھڑیے اپنا امامہ بھی دے چھڑے ہے سواری بڑی مہنگی ہے سواری بھی دے چھڑیے نال دے ساتھی آندے نے عبداللہ ابن عمر ایتے دیہاتی بندہ نو تھوڑی جیوی کوئی چیز دیتی جائے خوش ہو جائے لیکن تسی اپنی عزت بھی دے دیتی ہے اپنی سواری بھی دے دیتی ہے جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ نے جڑا جواب دیتا ہے اور جنہ دے جسمہ دے اندر حلال دا خون ہے وہ اپنے ماپیاں دے نافرمان نہیں بن دے اپنے ماپیاں دی عزت نو فراموش نہیں کر دے عبداللہ ابن عمر رضی
رضی اللہ تعالیٰ فرماندے نے اور میرے یارو اس اندر کوئی شک نہیں اے بندہ ماڑا ہے اگر تھوڑا جہا بھی مال دیتا جائے خوش ہو جاندہ ہے راضی ہو جاندہ ہے لیکن پہلے گل تے میری سن لو میں اپنی سواری کیوں دیتی ہے میں اپنا امامہ کیوں دیتا ہے وجائے وے اے جڑا آدمی ہے جڑا بابا ہے عام نہیں میرے باپ عمر دا بیلی سی میرے ابو جی عمر رضی اللہ تعالیٰ دا ساتھی سی تے میں سونے محبوب دی حدیث سنیے میرے آقا فرماندے نے اگر کسے دا باپ فوت ہو جائے اولاد نو چاہید ہے اپنے باپ دے بیلیاں نال بھی اونجی محبت کرے لوگوں گلنا سنیاں حسانے عملن میدان اندر آونا بڑا اوکھا ہے اپنیاں نمازاں دعا ماندر پڑھیا کر وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اے باپ دا مقام باپ دی عظمت ہے پھر کیوں نہ میں محبت دی گل کر جاں پیار دی گل کر جاں دنیا پھر لے باپ دی شفقت وکھریے وکھرے جگ تو رتبے عظمت وکھریے دنیا پھر لے باپ دی عظمت وکھریے وکھرے جگ تو رتبے عظمت وکھریے باپ دی اللہ شیری شیر بنا دین دی کانڈتے مار کے تاپی دلیر بنا دین دی باپ دی اللہ شیری شیر بنا دین دی کانڈتے تاپی مار دلیر بنا دین دی وکھرے جگ تو لاڈ محبت وکھریے وکھرے جگ تو لاڈ محبت وکھریے دنیا پھر لے پیو دی شفقت وکھریے جگ تے سانی کیڑا باپ دی الفت دا نبی فرمایا باپ ہے بوہا جنت دا جگ تے سانی کیڑا باپ دی الفت دا نبی فرمایا باپ ہے بوہا جنت دا رتبے رب ودائے عزت وکھریے رتبے رب ودائے عزت وکھریے دنیا پھر لے باپ دی شفقت وکھریے دنیا پھر لے باپ دی الفت وکھریے راگ گمان دے ربانی کی دو علاپ دینے جنہ دے سرات سائے سلامت باپ دینے راگ گمان دے ربانی کا دو علاپ دینے جنہ دے سرات سائے سلامت باپ دینے ان کولو جگ دی دولت وکھریے ان کولو جگ دی دولت وکھریے دنیا پھر لے باپ دی شفقت وکھریے دنیا پھر لے باپ دی شفقت وکھریے وکھرے جگ تو لاڈ محبت وکھریے دنیا پھر لے باپ دی شفقت وکھریے ایتھے باپ دا مقام ہے ہن میں چند حدیثاں ایسیاں پڑھنا چاہنا جن دے اندر باپ بھی ہے تے ماں بھی شامل ہے والدین تو مراد ماں بھی ہے تے باپ بھی ہے اے بخاری پاک دی روایت ہے پھر آگے میں گل چھلا دیاں تھکے تے نہیں
اگر آپ دسو یار تھکے نہیں اے آپ ہی دس دیا جو تہاڈا دھی پتر جتھے کہو گے دعا آپ کرا دیں گے، اتنے کہڑا آپ کسی نے بننا ہے۔ کھنان بزرگاں نے کیا پاویں صبح دی اذان ہو جائے تو پھر تہاڈا پیر جے اج فجر دی اذان ہی ایتھے ہوئی، ٹھیک ہے جی، سنو گے نا فجر تک۔ ہون پاویں میں 10 منٹ تو بعد بھی بیان ختم کر دیا نا کہ حضور نے فرمایا انما الاعمال بالنیات، عملاں دا دار و مدار نیتاں تے ہے، اور رات دی نیت کیتی جے رب نے پوری رات دا ہی ثواب لکھا، پوری رات دا رب نے ثواب لکھ دیتا ہے۔ بخاری پاک دی روایت ہے، نوجوانوں خطاب تو انوے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے الا انبئکم بی اکبر الکبائر، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک جملے 3 وری پڑھے، الا انبئکم بی اکبر الکبائر۔ صحابہ نو کہا ہے میرے صحابہ کیا میں تانوں سب تو بڑا گناہ نہ دساں، اکبر الکبائر نہ دسا؟ قالوا بلا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سونے ضرور بتلایا جائے سب تو بڑا گناہ کیڑا ہے؟ میرے آقا فرماندے نے الاشراک باللہ، پہلے نمبر تے جڑا بندہ رب نال شرک کردا ہے اکبر الکبائر، اور دوجے نمبر تے آقا فرماندے نے وعقوق الوالدین، جڑا نوجوان ماں باپ دا نافرمان انہیں سب تو بڑا گناہ کیتا ہے، انہیں سب تو بڑا گناہ کیتا ہے۔ بھائی بشارت صاحبی موجود نے، جڑی میں گل کرنا چاہنا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے ایمان دا دعویٰ کرنے والوں ثلاثت لا يدخلون الجنہ، اور میری امت دے لوگوں 3 بد نصیب ایسے جے جنہاں اللہ نے جنت کوئی نہیں دینی، جڑے جنت تو محروم کر دیتے جان گے۔ صحابہ کہندے نے ساڈے روح کنڈے کھڑے ہو جاندے نے، اسی سوال کرنے سونے او 3 بد نصیب کیڑے نے جنہاں نو جنت نہیں ملے گی، جنت تو محروم کر دیتے جان گے؟ میرے آقا فرماندے نے انہاں 3 چ ایک بد نصیب وے العاقل والدی، او نوجوان جڑا اپنی ماں دا بھی گستاخ ہے، اپنے باپ دا بھی گستاخ ہے، جڑا اپنے ماں باپ دا نہ فرمان لکھا نمازاں پڑھے، ہر سال حج عمرے نو ٹر جائے، تہجداں پڑھدا رہے، نہ نمازاں قبول نہ حج عمرے قبول، اور نہ تیرا صدقہ خیرات قبول ہے، اور جڑا ماپیاں دا گستاخ ہے میرے محبوب نے فرمایا ہے اللہ انہوں جنت نہیں دے گا، جنت تو محروم ہو جاوے گا۔ اور ماپیاں دی خوشبو اللہ وکری بنائیے، آندیے اس نو جس دے دل دی صفائیے، بہشتے بریدہ بوٹا اماں دا نامے، دنیا دے اندر بنی وکری چائیں، ندانا نو گل میری سمجھ نہ آئیے، لوگوں ماں پیان دی خوشبو اللہ وکری بنائی، جنہ ماں پیاں دا احترام کیتا ہے اللہ عزت نو 4 چن لگا دیتے نے۔ بلکہ میں ایک حدیث اندر پڑھ رہا سا، میرے توڑے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اگر چاندے ہو اللہ رزق اندر برکتاں پا دے، اگر چاندے ہو اللہ عمر اندر برکتاں پا دے، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے، آقا فرماندے نے ایمان دا دعویٰ کرنے والوں میرے محبوب دی حدیث سن لو، آقا فرماندے نے من سرہو ایو مدلہو فی عمری ویزادو فی رزقی فلیبر والدیے، آقا فرماندے نے جیڑا میرا امتی اس بات نو پسند کردہ ہے اللہ میرے رزق اندر بھی برکت پا دے، میری عمر اندر بھی برکت پا دے۔ میرے آقا فرماندے نے انہوں چاہیدہ ہے اپنے بڑھے ماں باپ دا احترام او کر لے، اللہ عمر بھی ودائے گا، رب رزق بھی ودائے گا۔
اللہ عمر بھی بدائے گا، رب رزق بھی بدائے گا۔ لوگوں ماپیاں دا احترام کریا کر، ماپیاں دی خدمت کریا کر۔ ایتے او ماں باپ نے، ایتے او مقام والے نے۔ آنا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا ایک دفعہ مدینے تو باہر نکلے۔ میرے ویرو اس مقام تے میری تواڈی پہلی ملاقات ہے، اس ملاقات نو سنہری بنا لے۔ بھائی محمد عمار یاسر فدا اللہ اے بیار رکا ٹورے کر کر پہنچا دے ہو۔ اے موجودہ دور اندر نوجوان ماں باپ دیاں گستاخیاں کر رہے نے، اپنے ماں پیاں نو کچھ نہیں سمجھ دے۔ اگر اللہ نے فہم و فراست دے چھڑیے، اگر باپ کہہ دے پتر میرے کل بھی مشورہ لے لیا کر، لے تو بڑھا ہو کے ہن تو کی مشورہ دینا ہے؟ تیریاں قبراں تیریاں لتا قبراں نو تو سانو کی مشورہ دینا ہے؟ اور ماں باپ دی بے ادبی کرن والیا او چلیا اس مقام تے پہنچے ہیں، تیرے باپ دے خون پسینے دی کمائی ہے، تیرے باپ دیاں دعاواں تے تیرے ماں دی دعا ہے۔ اے ویکھنا میرے سونے نبی مدینے او باہر نکلے، میرے آقا دے نال میرے نبی دے چند یار بھی نے، میرے آقا دے حبدار بھی نے، میرے نبی دے غلام بھی نے، میرے آقا دے جانثار بھی نے۔ مدینے او باہر نکلے تے ابوا نامی جگہ تے پہنچے، چند قبراں تے میرے آقا ایک قبر تے کھڑے ہو جاندے نے، صحابہ بھی سواریاں تو اترے نے۔ میرے آقا تھوڑی دیر کھڑے ہوئے تے میرے محبوب دی آنکھاں وچوں آنسو نکل رہے نے، میرے آقا روئی جا رہے نے۔ صحابہ رضوان اللہ علیہم اجمعین نے ویکھیا کائنات دا غمخوار نبی ایک قبر تے کھڑا ہو کے رو رہے آئے۔ صحابہ کہندے نے سونیا کیوں رو رہے ہو؟ آقا تہاڈی اکھاں وچوں آنسو کیوں آ رہے نے؟ سونیا کس عظیم انسان دی قبر ہے جس قبر تے جگاں دا سردار نبی رو رہے ہیں۔ میرے آقا دیاں سسکیاں آ جاندیاں نے، میرے پیغمبر دی آواز دے اندر لڑکڑاہٹ آ جاندی ہے، لکنت آ جاندی ہے۔ میرے آقا فرماندے نے میرے پروانوں اے کسے عام دی قبر نہیں بلکہ میری ماں آمینہ دی قبر ہے جن نے 9 مہینے مینوں اپنے پیٹ اندر اٹھایا ہے۔ میرے یارو اے میری ماں آمینہ دی قبر ہے۔ صحابہ آندے نے ساڈیاں وی چیخاں نکل گئیاں نے کہ میرا نبی اپنی ماں دی قبر تے کھڑا ہو کے رو رہے ہیں۔ اور نوجوانا جگر تیرا باپ فوت ہو گیا ہے، ماں فوت ہو گئی ہے، اور چلیا تو مہینے بعد بھی قبرستان نہیں جانا۔ کئی ایسے بدنصیب جنہ ماں پیاں دے قبراں دے نشان بھی بھلا دیتے، اور نوجوان آقا دی تیرے اندر وفا ہے۔ میرے آقا ماں دی قبر تے کھلو کے رو رہے نے۔ پتہ کی چلیا میرے محمد نو بھی اپنی ماں نال بڑا پیار ہے صلی اللہ علیہ وسلم۔ نہیں سمجھیا آ میں تینوں اس طرح سمجھا دیا۔ او عظمتاں کی سنا ماں دیاں تار دندیاں نے دعا ماں دیاں۔ عظمتاں کی سنا ماں دیاں جب تک سوہنا لال گر نہیں آمدہ، جب تک سوہنا لال گر نہیں آمدہ، رندیاں بوہے ول نگاہ ماں دیاں۔ عظمتاں کی سنا ماں دیاں تار دندیاں نے دعا ماں دیاں۔ سخت گرمی میں تامچ بوٹا بوڑ دا، کیسیاں ٹھنڈیاں نے چھاواں ماں دیاں۔ عظمتاں کی سنا ماں دیاں۔ بھوک تے دکھ وچ ذرا بھی نہیں گھبرام دی،
بھوک تے دکھ وچ ذرا بھی نہیں گھبراندی کیسیاں اچھیاں اداماں دیاں عظمتاں کی سنا ماں دیاں رو پڑے خود خاتم الانبیاء رو پڑے خود خاتم الانبیاء یاد آیاں جد وفاواں مادیاں عظمتاں کی سنا مادیاں جی تار دندیاں نے دعاواں مادیاں دعا کرو اللہ ماپیاں تو دعا لین دی توفیق عطا فرمائے جنہ خدمت کی تھی اللہ نے بڑے ہی اجر دیتے جے میں مسلم اندر روایت پڑھ رہا ساں او ماں باپ دا خدمت گزار اللہ زندگی دے کسے موڑ چ کانڈ لگن دیندا ہی نہیں ہووے ماں باپ دا خدمت گزار کاری صاحب ہووے ماں باپ دا خدمت گزار تے ماں باپ دو پیار کرن والا ہوئے زندگی دے کسے موڑ چنو پریشانی آ جائے اے بڑا جھوٹ اے بڑا جھوٹ ہے اے ویکھ مسلم پاک دی روایت ہے میرے آقا علیہ السلام نے نا ایک دفعہ سیدہ عائشہ صدیقہ طاہرہ مطہرہ صدیق باپ دی صدیقہ بیٹی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے میں دنیا دیا لکھاں کروڑا ماما ہون سیدہ عائشہ دے قدمہ تو وار دئیے حق ادا پھر بھی میری توڑی اماں جان میری توڑی اماں جان فرمان دیاں نے ایک دفعہ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے عائشہ اللہ پاک نے میں نو معراج کروائی ہے تے میں معراج دے اندر میں جنت بھی ویکھی جہنم دے مناظر ویکھے میرے آقا فرماندے نے گل سن والی جے نوجوانوں آقا فرماندے نے عائش میں جنت دے اندر ایک نوجوان ویکھے ہے جنوں ویکھ کے میں بھی رشک کیتا ہے جنوں ویکھ کے میرا دل خوش ہو گیا ہے اے عائش جنت دے اندر میں ایسا نوجوان ویکھے ہے جڑا رب دی جنت دی سیر بھی کر رہا ہے تے رب دی جنت چلا دے قرآن دیاں تلاوتاں بھی کر رہے ہیں رب دی جنت بھی مل گئی ہے تے جنت اندر قرآن دیاں تلاوتاں بھی کر رہے ہیں اما جی عائشہ رضی اللہ تعالیٰ نہ فرماندیاں نے سونے میرے ماں باپ توڑے تے قربان ہون آقا او کیڑا خوش نصیب ہے جڑا رب دی جنت دیاں موجاں بھی لے رہا ہے تے قرآن دیاں تلاوتاں بھی کر رہا ہے اور ریونڈ والے کدی تجربہ کر تو اپنے قرآن اندر اپنے گھر اندر قرآن پڑھیا کر اے قرآن دی تلاوت کے کر اے تیرے دلاں دی بنجر زمین کیویں سرسبز و شاداب ہوندی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام اے قرآن پڑھ دے وی نے تے اپنے یارا کولو سن دے بھی نے آقا فرماندے نے نوجوان قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے ریونڈ والے اگر اجازت دے میں تے آ میں قرآن دی سیری کروا دیاں اور قرآن پڑھنا کوئی عام عمل نہیں بلکہ میرے محبوب نے فرمایا ہے اے دنیا دے لوگوں من احب ایوب ستلو بلکہ ایک روایت اندر میرے آقا فرماندے نے جڑا بندہ اس بات نو پسند کردا ہے میں اپنے رب نال گلاں کراں جڑا بندہ اس بات نو پسند کردا ہے میں اپنے رب نال گفتگو کراں میرے آقا فرماندے نے فل یقرائل قرآن اونوں چاہیدا قرآن پڑھے گویا کہ اپنے رب نال گلاں کر رہا ہے گویا کہ اپنے رب نال گلاں کر رہا ہے اے قرآن پڑھیا کر اللہ دی قسمیں بے برکتیاں ختم ہوندیاں نے گھر اندر قرآن تے پڑھ جادو ٹونے ختم ہو جان گے گھر اندر قرآن تے پڑھ لڑائی جھگڑے ختم ہو جان گے اے قرآن پڑھیا کر بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن
خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تكسروا الميزان والأرض وضعها للأنعام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو الأصل والريحان فبأي آلاء ربكما تكذبان قرآن پڑھ قرآن آواز آندی والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما کلا اللہ تیرے قرآن اندر بڑیاں حلاوتاں نے عرش والے ربانی اکثر کیا کرنا ہے شاید کہ اتنا وزیر اعظم نو اپنی وزارت عظمیٰ تے بین دا مزہ نہیں آندا شاید کہ اتنا صدر پاکستان نو اپنی صدارت دی کرسی تے بین دا مزہ نہیں آندا عرش والیا جنہ مزہ ربانی نو قرآن پڑھن دا آندا ہے اتنا تے شہد دے ڈرم اندر مٹھاس نہیں میرے یا ربا جنہ قرآن پڑھن اندر مٹھاس ہے اور ریونڈ والیا اگر چاہنا عزتہ مل جان اگر چاہنا مقام مل جائے اگر چاہنا مرتبہ مل جائے اگر چاہنا دنیا دا عہدہ منصب مل جائے اور یاری رب دے قرآن نہ لا رہے رب دنیا اندر عروج بھی عطا کرے گا قیامت دا دن ہوئے گا محمد دا ساتھ بھی عطا کرے گا قرآن تے پڑھو ایک قرآن کوئی عام کتاب ہے قرآن کوئی عام کتاب ہے قرآن تے میرے رب دا کلام ہے کہ جنہ بارے بخاری پاک اندر میرے محبوب نے فرمایا ہے کہ رب کائنات ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی کہ عرش والا الہ دنیا اندر کوئی بھی چیز اونی دھیان نال نہیں سندا کون رب کوئی بھی اتنی چیز توجہ تے دھیان نال نہیں سن دے جنی توجہ نال میرا رب اپنے حبیب دی زبان اندروں قرآن سندا ہے اور قرآن تے میرا تیرا خالق سندا ہے میرا تیرا رب سندا ہے تے مینوں تانوں بلولا سننا چاہیے کہ نہیں میرا خیال دعا کروائیے تسی سو گئے تسی گئے تسی تے ہنے ہی ہار گئے جے تے گھنٹہ نہیں ہویا میرے بھائیو انج سمجھو جے تے میریاں داڑاں گلیاں ہوندیاں نے اے تے تمہید ہے ہاں جی تسی تے نہیں ستے پر دجے ٹھلے نے سجے کھبے والے چلو پھر کدی سی انشاءاللہ دعا کرنے ہاں اللہ تعالیٰ نہیں میرا خیال ٹائم بڑا ہو گیا ہے بڑی گل ہے بزرگاں دی محبت ہے انہاں نوں بھی کم نظر آندا ہے دعا کرو اللہ انہاں نوں صحت والی زندگی عطا فرمائے اس جیسے درویشاں نال محبت کریا کرو پیار کریا کرو تعاون کریا کرو میرے بھائیو حقیقت اس اندر کوئی شک نہیں کہ ماڑیاں نوں لب لب کے تعاون کریا کرو مال جان وچ اللہ اودوں برکتاں پاندا جدوں تسی رب واسطے کسے ماڑے نال تعاون کرو تے گل پلا میں کتوں چھڈی دسو اللہ شوق نال قرآن سن دینے اللہ اللہ فرمایا والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما کلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَى کتے آواز آمدی رب فرماندے نے یاسین وَالْقُرْآنِ الْحَكِيمِ إِنَّكَ لَمِنَ الْمُرْسَلِينَ عَلَى صِرَاطٍ مُسْتَقِيمٍ
اور نوجوانہ میں تینوں تلقین کمانگا میں تینوں ایک نصیحت کرانگا اے موبائل ہر ایک دی زندگی دا حصہ ہے اور تیرا موبائل بولے تیرا بدا قرآن آندہ ہوئے رب دے قرآن دی تلاوت چل دی ہوئے رہ بڑھ دے نوجوانہ مائیں پہنے تیرا قرآن بولے تے آواز آنی چاہی دیئے سبحان اللذی اسرا بے عبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اور نوجوانہ تیرا موبائل بولے تیرے موبائل اندروں آواز آنی چاہیے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم اور نوجوانہ تیرے کرو آواز آئے تے آواز آنی چاہی دیئے انہا ارسلناک شاہداً ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوکروہ وتسبحوہ بکرۃ وأصیلا اور ویرا تیرے کرم درو آواز آئے تے آواز آنی چاہی دیئے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ او زد علیہ او زد علیہ ورتل القرآن ترتیلا اور ویرا تیرے کروں آواز آئے اللہ رسول دی آواز آنی چاہی دیئے اور تیرا موبائل بولے تے آواز آنی چاہی دیئے اللہ اکبر کبیرہ اے آواز آوے تیرے موبائل دے اندروں میرے پیغمبر دی مدہ آندی ہوئے وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتُّ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاء خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عیب کأنک قد خلقت کما تشاء اور تیرے کرو آواز آئے تے آواز آنی چاہی دیئے ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانك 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 فقنا عذاب النار اور تیرے کرو آواز آئے تے آواز آنی چاہی دیئے نبی جی دیاں کی تعریفاں سناما محمد دیاں کی تعریفاں سناما محمد دیاں کی تعریفاں سناما ان دی کالی کملی تو قربان جاوا غلامان مصطفیٰ تڑپ جاؤ نبی جی دیاں کی تعریفاں سناما مدنی دیاں کی تعریفاں سناما مکی دیاں کی تعریفاں سناما محمد دیاں کی تعریفاں سناما
اندی کالی کملی تو قربان جاواں ہاتھ چک کے غلامان مصطفیٰ اندی کالی کملی تو قربان جاواں اندی کالی کملی تو قربان جاواں بڑا ظلم مکے دے ظالم کماندے راواں دے وچ جو کانٹے بچھاندے راواں دے وچ جو کنڈے بچھاندے اونا لئی بھی مدنی نے منگیاں دعاواں اونا لئی بھی آقا نے منگیاں دعاواں ملک صاحب رات چکو اونا لئی بھی آقا نے منگیاں دعاواں نبی جی دیا کی تعریفاں سناواں اوندی کالی کملی تو قربان جاواں بڑا پیارا مصرع لکھ روپے دا مصرع تانوں مفت اندر سنا رہا ہاں توجہ توجہ غریباں دے وارث یتیماں دے حامی کون ہے نبی سرکار غریباں دے وارث یتیماں دے حامی شاہی تو بہتر جنہ دی غلامی نبی دی غلامی کے ساری شاہی قربان کر دئیے غریباں دے وارث یتیماں دے حامی شاہی تو بہتر جنہ دی غلامی شاہی تو بہتر جنہ دی غلامی اندی خاک قدماں دی سرما بناواں اور سونگا جے تڑپ جاؤ جملہ بڑا قیمتی سی غریباں دے وارث یتیماں دے حامی شاہی تو بہتر جنہ دی غلامی اندی خاک قدماں دی سرما بناواں اندی خاک قدماں دی بارہ لے اور روند نہ مارو تسی بھی ہاتھ چوک لو اندی خاک قدماں دی سرما بناواں اندی خاک قدماں دی سرما بناواں نبی جی دیا کی تعریفاں سناواں نبی جی دیا کی تعریفاں سناواں اندی کالی کملی تو قربان جاواں نبی جی دے روزے تے رحمت برس دی تے دیدار جس دینو دنیا ترس دی دعا کرو اللہ سارے انو مکے بھی لے جائے مدینے بھی لے جائے اللہ مکے بھی لے جائے مدینے بھی لے جائے جدو مدینے جائیے نا ملک اشرف صاحب میرے پیلٹ بن کے آئے نے اللہ انہاں دی بزرگی چ محبت برکت پائے میرے نال محبت کر دینے بچیاں طرح اللہ تعالیٰ انہاں نو سلامت رکھے جدو نبی پاک سلام دی قبر مبارک تے جائی دا نا خدا دی قسمیں کیا منظر بن جاندہ ہے کیا منظر بندا ہے تے جدو ریاض الجنہ چ دو نفل پڑھئے انجی لگدا ہے رب دی رحمت آج جی ساری لٹ کے لے جانی ہے تے او لوگ اللہ جڑے ماڑے ترس رہنے جنہ کل اسباب نہیں مالکہ تو تے مسبب الاسباب ہے اللہ انہوں نے ملے تے جویں تو اڈی آمین ہے نا تسی رحمت نہیں لنگنا ستمائی جی آمین میں ایک تقریر کر کے دجی کر رہا تسی ویلے بیٹھے آمین ایویں دی آمین تے ویزا ہی نہیں لگنا میرے بھائیو اللہ سارے انو مکے لے جائے مدینے لے جائے پتا چلتا جاگ غلامان مصطفیٰ نے تے میں تد او نقشہ تواڈے سامنے رکھ رہا نبی جی دے روزے تے رحمت برس دی نبی جی دے روزے تے رحمت برس دی تے دیدار جس دے نو دنیا ترس دی تے دیدار جس دے نو دنیا ترس دی اندے باج کس نو میں دل چ وساواں اندے باج کس نو میں دل چ وساواں نبی جی دیا کی تعریفاں سناواں اندی کالی کملی تو قربان جاواں
گل ادھر چلی گی سرکار دی عظمت میں دس کی رہا ماں میرے آقا فرماندے نے میری پیاری ایسے گل بھلیا جے نا مینوں یاد ہے میری پیاری ایس میں جنت اندر نوجوان ویکھے ہے جڑا جنت دیاں سیراں بھی کر رہا ہے تے رب دے قرآن دیاں تلاوتاں بھی کر رہا ہے اما جی فرماندیاں نے سونیا او کیڑا خوش نصیب ہے جڑا جنت دیاں سیراں بھی کر رہا ہے تے قرآن دیاں تلاوتاں بھی کر رہا ہے میرے محبوب فرماندے نے میری پیاری ایش و حارثہ بن نعمان میرا پروانہ حارثہ بن نعمان تے نال میرے آقا نے وضاحتاں فرمائیاں کذالکم البر کذالکم البر اے میری پیاری ایش اللہ نیکی دا صلہ انجی دیندہ ہے نیکی دا بدلہ انجی دیندہ ہے سونے کی فرمانا چاندے ہو میرے آقا فرماندے نے جڑا حارثہ بن نعمان اللہ نے جنت بھی دیتی ہے قرآن دی تلاوت دا شرف بھی دیتا ہے ایس تینوں پتہ نہیں اے او حارثہ ہے جڑا اپنے قبیلے دے وچوں سب تو زیادہ اپنی بڑی ماں نال پیار کردا ہے جس پوائنٹ تے لے آنا چاہنا میرے وڈے ہو قابل احترام جے اللہ عزتاں دے وے جڑی میں گل کرنا چاہنا میرے محبوب نے فرمایا ایس اے جڑا نوجوان قرآن دیاں تلاوتاں کر رہا ہے جنت دیاں سیراں کر رہا ہے اللہ نے شرف تد دیتا ہے وَكَانَ أَبَرَّ النَّاسُ بِأُمِّهِ اے جڑا نوجوان اپنے قبیلے خاندان دے وچوں اپنی ماں دا بڑا خدمت گزارے اللہ نو اندی اینی نیکی پسند آئی رب نے جنت بھی دیتی ہے اپنے قرآن دی تلاوت دا شرف بھی دے دیتا ہے لوگوں ماں دا احترام کر باپ دا احترام کر اے ویکنا اویس کرنی رحمت اللہ علیہ نا تے تسا بڑا سنے ہیں جی اویس دا بڑا مقام ہے انہاں دا بڑا مرتبہ ہے انہاں نے سرکار نو ویکھیا نہیں کیوں نہیں ویکھیا میرے آقا فرماندے نے اویس دا بڑا دل کردہ میں محمد دی زیارت کرنو اور میرے پروانو کیونکہ نبی دی زیارت کوئی عام شرف نہیں جن نے ایمان دی حالت اندر میرے تیرے نبی دا چہرہ تک لے ہے اللہ نے جہنم دی اگلو حرام ہی کر دیتا ہے عرش والے آئے گنہگار ربانی ایک دعا کردہ میرے بڑے بھی بیٹھے نوجوان بزرگ بھی بیٹھے اللہ میرے پائی متی الرحمن بھی بیٹھے بزرگ بھی بیٹھے پائی بھی بیٹھے متی الرحمن بھی بیٹھے اللہ اے گنہگار ایک دعا کردہ اللہ جننے بیٹھے نے اج راتی خواب اندر سرکار دی زیارت نصیب فرما اللہ نبی دی زیارت نصیب فرما دے اللہ اکبر کبیرہ میرے آقا فرماندے نے میرے پروانوں حالانکہ وہ صحابی نہیں بنے تابعی ہے میرے آقا فرماندے نے میرے پروانوں اندہ بڑا جی کرد کہ میں سونے محبوب نو تکاں میں اپنے نبی دا پروانہ بن جاواں لیکن اندی مجبوری ہے اندی ایک کی بڑی ماں ہے اور او ماں دا سارا نہیں وہ اپنی ماں نو چھوڑ کے نہیں آ سکدا وہ اپنی ماں دی خدمت اندر ہی لگا ہے تے انو برس پل بیری دی بیماری ہے لیکن ان دی ماں نے دعا کی تھی اللہ نے بیماریاں بھی دور کر دیتیاں ایک چھوٹا جا نشان رہ گیا ہے تے میرے آقا فرماندے نے میرے پروانوں میری نصیحت فَمُرُوا فَلْيَسْتَغْفِرْ لَكُمْ تو اڈے اندروں جڑا بھی ویس نو ملے ان دے کلو دعا کروایا جے رب دی دعا رد نہیں جے کردہ دعا کروایا جے رب دی دعا رد نہیں کردہ میرے ویرا کیوں رب دعا رد نہیں کردہ کیونکہ وہ ماں دا خدمت گزارے ماں نال پیار کردہ ماں نال محبتاں کردہ حدیث تو پتہ کی چلے آج جڑا ماں باپ دا خدمت گزار ہوئے رب دعا ماں رد نہیں جے کردہ اور ماں تو وڈا مرشد اور کیڑا ہے باپ تو وڈا اور کیڑا ہے اے تے دعا ماں دا خزانہ تیرے کر اندر ہے اگر ماں پہ حیاتی نوجوانہ ماں باپ نل پیار کر کے بوسا لے کے جایا کر دعا ماں لے کے جایا کر اور جنہ دے کر اندر ماں باپ والا سایہ نہیں
اللہ دی قسم کر جنگل تے ویرانے کر اندر رون کا کوئی نہیں کر اندر رون کا ماں باپ دی وجہ تو کر اندر گلدستے ماں باپ دی وجہ تو کر اندر برکتہ ماں باپ دی وجہ تو میرے آقا اویس دا تذکرہ کیوں کر رہنے کرن قبیلے نال تعلق رکھن والا تے یمنی نوجوانے میرے آقا علیہ السلام نے فرمایا دعا ماں کرے کروایا جے رب دعا رد نہیں جے کردہ اور آگے آؤ ایسے محفل اندر جناب عمر نے رضی اللہ تعالیٰ کون عمر میرے نبی دے وزیر ثانی عمر جنہاں نو میرے نبی نے منگ منگ کے لے آئے کون عمر جنہاں دے بارے محبوب کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ جعل الحق علی لسان عمر و قلبی عمر اللہ نے تیرے دل تے تیری زبان تے حق نو جاری کر دیتا ہے کون عمر رضی اللہ تعالیٰ نے جنہ دے بارے محبوب نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر اے عمر اگر میرے بعد کوئی نبی آنا ہوندہ رب تانو نبی بناندہ توڑے اندر نبیاں والے اوصاف نے لیکن میرے پروانو لا نبی آبادی میرے بعد قیامت آ سکتی ہے اور کوئی نبی نہیں آ سکتا دن گزرے ایام گزرے حکومت حضرت عمر دیا گئی امیر المومنین عمر بن جاندے نے 22.5 لاکھ مربع میل دے حکمران میرے نبی دے وزیر ثانی نے حج دا موقع ہے تے یمن تو اندروں ایک قافلہ حج واسطے آندا ہے میرے عمر نو میرے نبی دی حدیث یاد ہے جڑی میرے نبی نے فرمائی سی اج اسی سینکڑوں حدیثاں سننے ہاں لیکن پلا دینے ہاں میں نبی دے یارہ کو جگوار دے ہاں جنہاں نے حضور کو حدیث سنی تے دل تے منکش کر لئی ہے حضرت عمر نو یاد ہے او یمنی نوجوان اویس زندہ مقام بڑا ہے جڑا مستجاب الدعوات ہے جدو یمن دا قبیلہ تے وفد آیا ہے میرے امیر المومنین بڑا روبے کیسرو کسرا نام سن کے ڈر دینے وقت دی سپر پاور عمر دا نام سن کے کم جاندی ہے لرزے تاری ہو جاندے نے میرے عمر یمن دے وفد کل آئے نے آکے آندے نے او یمنیو توڑے اندروں پلا کوئی اویس نامی بھی نوجوان ہے جڑا کرن قبیلے نال تعلق رکھ دائے اے جڑے یمنی نے آندے نے امیر المومنین جی ہاں ساڑھے نال او یمنی تے آیا ہے لیکن اسی انہوں اپنے سامان دی راکھی بٹھائے او تے ساڑھے سامان دی راکھی رکھ رہا ہے حضرت عمر اپنے چند یارہ نو لے کے یمنی شدہ سے کل جا رہنے ویس کرنی کل جا رہنے تے نال دے یار آندے نے امیر المومنین توڑا بڑا مقام ہے توڑا بڑا رتبہ ہے توڑی عظمت بڑی ہے او نو جڑا جوانے عام جا سادہ جے ماڑیا جا جوانے اسی انہوں توڑے کو لے آنے تسی سیافی جے او تابیے توڑی عظمت زیادہ ہے تے میرے عمر نے جڑا جملہ بیان کیتا ریونڈیا سن لے حضرت عمر آندے نے او میرے یارو تانوں دے مقام دا نہیں پتا تانوں اس نوجوان دے مرتبے دا نہیں پتا انہوں نہیں لے آنا بلکہ میں امیر المومنین خود ان دے کول جاواں میں خود ان دے کول جاواں گا یار تے سے افنالے جدو حضرت عمر رضی اللہ تعالیٰ اس مقام تے گئے تے او جڑا اویس کرنی ہے اپنے سامان دے کول نماز پہ پڑھ دے نفل پہ پڑھ دے نماز پڑھی جاندی ہے میرے عمر نے سلام کیتا ہے اے نوجوان ان اویس کرنی نہیں جاندہ حضرت عمر فرماندے نے او نوجوانہ پلا تینو میرا تعارف ہے کہ نہیں جی نہیں تعارف حضرت عمر فرماندے نے میں وقت دا حکمران نبی دا وزیر ثانی عمرہ جدو اویس کرنی رحمت اللہ علیہ نے گل سنی زمین پیرا تلو زمین نکل گئی وقت دا حکمران تے نبی دا یار جنہانو نبی نے منگ منگ کے لے آئے کہ میرے کل آگنے تے بڑے ڈگمگا رہنے اویس کرنی آندے نے امیر المومنین توڑی عظمت نو سلام ہے توڑے مقام نو سلام ہے
تسی مینوں آرڈر کر دے میں خود تواڈے کول آ جاندا تسی بذاتے خود کیوں زحمت کیتی ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے اویس تیرا بڑا مقام ہے میں آپ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لے کنان سنیا ہے اویس باقی گلاں تے بعد اندرون گیاں اے اپنے ہاتھ اٹھا تے ساڈے واسطے دعا کر دے اللہ دین دنیا بہتر فرما دے اویس کرنی رحمت اللہ علیہ فرماندے نے اے امیر المومنین تہاڈا مقام زیادہ ہے تسی نبی دے یار جے نبی پاک دی صحبت اندر رہ جے سونے نو رج رج تکیا تے میں زیارت تو محروم ہویا وا تسی دعا کرو میں کیوں دعا کراں تہاڈا مقام زیادہ ہے امیر المومنین عمر رضی اللہ تعالی فرماندے نے اے اویس تیری عظمت نو سلام ہے میں کائنات دے سردار نبی کول تیرا تذکرہ سنیا ہے آقا فرماندے سی فمرو فلیستغفر لکم اے میرے پروانو جیڑا اویس نامی نو ملے اندے کولو دعا کروایا جے رب نے اویس نو مستجاب الدعوات بنایا ہے میرے نبی نے کہہ دیتا ہے جو میرے پیغمبر نے فرمایا ہے کائنات دا نظام تے درم برم ہو سکتا ہے محمد کائنات دی بات اندر حرف نہیں آ سکتا کائنات دا نظام تے درم برم ہو سکتا ہے امام کائنات دی زبان اندروں حق کی نکلدا ہے سچی نکلدا ہے اویس دعا کر کیونکہ جگاں دے سردار نبی نے فرمایا ہے تینوں رب نے مستجاب الدعوات بنایا ہے لوگو ماں دی خدمت دا سلائے وے صحابہ بھی انہاں دی عظمت بیان کر دینے تے جگاں دا نبی بھی عظمت بیان کر دے اور لوگو ماں دی خدمت کرو اللہ پریشانیاں رفع کر دے اللہ مصیبتاں رفع کر دے میں گل مکا دیواں اے بخاری پاک دا بڑا معروف واقعہ ہے تین نوجوان سفر اندر جا رہے نے اندھیر راستے دے اندر طوفان آیا تے طوفان دے اندر بارشاں آئیاں انہاں تنہاں نے ایک غار دے اندر پناہ لے لئی جدو غار دے اندر داخل ہوئے طوفان بڑی شدت دے اندر ہے ایک غار دے اوپر بڑا وزنی پتھر ہے جیڑا گریا تے غار دے منہ دے اگے آ جاندا ہے جدو غار دے منہ دے اگے آیا تے غار بند ہو جاندی ہے یہ تنے قید ہو گئے تنے بند ہو گئے ہون اے غار تے چٹیل میدان ہے نہ نیڑے کوئی مکان ہے نہ کوئی انسان ہے ہون اینا دکا مار کے پتھر پیچھا ہٹا سکتے نے پتھر بڑا وزنی ہے انہیں جڑے تین نوجوان نے آپس اندر گلہ کر دینے او اللہ والے ہو اے چٹیل میدان تے گمنامی جگہ تو اگر کوئی سانو بچان والی ذات ہے تے عرش والے الہ دی ذات ہے اَمَّن يُجِيبُ الْمُسْتَرَّ إِذَا دَعَا وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ انہیں تین نوجوان کی آندے نے اپنی اپنی نیکی دا واسطہ دے کے تے اللہ کو دعا کرو جڑی نیکی رب دی رضا واسطے کیتی ہے ہن او تیناں دیاں نیکیاں دسنا مقصد نہیں ایک نوجوان دی گل کرنا چاہنا جیڑا غار دے اندر بندے ہن اپنے ہاتھ اٹھا کے کی آندا ہے عرش والے خالق و مالک اللہ تو علیم بذات الصدور تیری ذات نو ہر چیز دا علم ہے اگر سات پتھر دی تہ دے نیچے ایک چیونٹی بھی چل دیئے اللہ تو ان دی چلن دی آواز بھی سننا ہے انہوں اتھے رزق بھی دینا ہے اے عرش والیا میں بکریاں چراندہ سا میرا ایک کوئی ذریعہ معاشی ایک ویلہ ایک دن آیا میں بکریاں چراندہ دور چلا گیا ماں جدو دور نکل گیا تے رات پہ گئی میرا طور طریقہ ایسی سب تو پہلے جدو میں شام نو کر آندہ سا میں بکریاں دا دودھ چوکے پہلے اپنے بڑھے ماں باپ نو پلاندہ سا پھر اپنے بیوی بچیاں نو پلاندہ سا عرش والے ایک ویلہ ہویا میں دور چلا گیا رات دا وقت زیادہ ہو گیا میں جدو کر واپس آیا میری امی بھی سو گئی میرا ابو بھی سو گیا اللہ میں اپنی بکریاں دا دودھ چوکے ایک پیالے دے اندر پا لے آئے ہن میرے بچے بھی پکے تے
بیوی بھی پوچھی بیوی بھی بھوک اندر نہیں ڈالے بچے بھی بھوک اندر نہیں ڈالنے جدو میں پیالے اندر دودھ پایا تے میرے بچے بلبلا رہنے دودھ منگ رہنے ابو جی بھوک لگی ہے عرش والیا میرے بچے میرے پیراتے بہ کے بلبلا تے رو رہنے اللہ میں اپنے بچیاں دا رونا نہیں ویکھیا میں او پیالہ پکڑیا تے سردیاں دے ایام نے اپنے ماں باپ دے سرانے کھڑا ہو جانا ماں پتہ نہیں کدو میرے ماں پہ بیدار ہون تے میں انہاں نو دودھ نوش فرما دیا عرش والیا میرے ماں پہ ستے نے ساری رات میں او پیالہ اپنے ماں باپ دے سرانے لے کے کھڑا ہویا میرے بچے رو رہنے میرے بچے بھوک نال پریشان نے اللہ میں سب تو پہلے او جڑا دودھ اپنے ماں باپ نو پہ آیا پھر میں اپنے بچیاں نو پہ آیا اللہ اگر تینوں اے میری نیکی پسند ہے تے نجات دے دے دجیاں بھی دعا کی تھی جدو انہیں دعا کی تھی رب نے او جڑا پتھر ایٹومیٹک ہٹا دیتا ہے تے رستہ صاف کر دیتا رستہ صاف ہو گیا ہے کیوں نہ ہوندہ جڑے ماں باپ دے خدمت گزارے رب انج پریشانیاں دور کردہ ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا میرے ویرہ اگر سوخ چاہنا ہے اگر چاہنا ہے دنیا اندر میری زندگی خوشحال بن جائے اللہ پریشانیاں رفع کر دے غم رفع کر دے پھر اپنے ماپیاں دا خدمت گزار بن جا پھر 100 ہاتھ رسا گنڈ سرے تے میں گل مکا دیا او لوڑ تینو بندے آج سوخ چین دی کریا کر خدمت والدین دی لوڑ تینو بندے آجے سوخ چین دی کریا کر خدمت والدین دی او لوڑ تینو بندے آجے سوخ چین دی کریا کر خدمت والدین دی کر والدین دے آرام دا خیال جنہ تینو پالے ہے مشکتاں دے نال دیتا ہے پیار نالے کیتی ہے سنبھال جاج تینو دسی جنہ رین بین دی او لوڑ تینو بندے آجے سوخ چین دی کریا کر خدمت والدین دی او سوچ جی دو ہاتھ نہیں ہلان جوگا سین منہ وچ کچھ بھی نہیں پان جوگا سین او منگن دا ول تے نہ کھان جوگا سین منگن دا ول نہ تو کھان جوگا سین جاج تینو دیچی جنہ کھان بین دی او لوڑ تینو بندے آجے سوخ چین دی کریا کر خدمت والدین دی والدین نال جڑے روشے رہن گے سوخ چین اونا کولو خوشے رہن گے ایک کدی نہ سمجھے آجے جڑا ماپیاں نو دکھ دے کے چاوے میں سوخ پالواں ایک کدی نہیں ہو سکدا والدین نال جڑے روشے رہن گے سوخ چین اونا کولو خوشے رہن گے وچ او جہنم دے جوشے رہن گے ملے گی سزا اے ناراض رہن دی او لوڑ تینو بندے آجے سوخ چین دی کریا کر خدمت والدین دی اینا اگے نظرہ چکایا کر تو اکھاں وچ اکھیاں نہ پایا کر تو اینا اگے نظرہ چکایا کر تو اکھاں وچ اکھیاں نہ پایا کر تو جی جی کر کے بلایا کر تو جی جی کر کے بلایا کر تو عادت بنا لے ادب نال رہن دی اور لوڑ تینو بندے آج سوخ چین دی کریا کر خدمت والدین دی ماپے ہی ناراض تے منا لے دوستا جپیاں پیار نال پال دوستا ماپے ہی ناراض تے منا لے دوستا جپیاں پیار نال پال دوستا
जन्नतां च कोठियां बना ले दोस्ता, जन्नतां च कोठियां बना ले दोस्ता, थाई ओ दोस्ता हमेशा रहन दी, लोड़ तेनू बंदे अज सुख चैन दी, करया कर खिदमत वालदैन दी। गल्लां बड़ियां ने, अल्लाह पाक मेरा तुहाडा भला फरमाए। अल्लाह जिन्हां दे माँ बाप फौत हो गए उन्हां दियां कबरां नूं जन्नत दा बाग बनाए। अल्लाह जिन्हां दे वालिदैन हयात जिंदा ने औलाद नूं कदर करन दी तौफीक अता फरमाए। आखिर दावाया अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। दुआ करो बीमारां वास्ते, फौज शुदगान वास्ते। और अज दा प्रोग्राम जिन्हां दोस्तां ने, भाइयां ने, बुजुर्गां ने, नौजवानां करवाया है, अल्लाह ताला सारे अजरे अजीम अता फरमाए। अल्लाह अज दे प्रोग्राम नूं इलाके वालियां वास्ते, पिंड वालियां वास्ते हदायत दा और कामयाबी दा जरिया बनाए। सिदके दिल नाल दुआ करो। जिन्ना दोस्त अज मेरा ख्याल है कोई इनामात भी मिले ने बच्चों नूं, कि बच्चों ने नादरा पढ़िया। हाँ माशाल्लाह, जिन्ना बच्चों ने नाजरतुल कुरान पढ़े है, कुरान नूं पढ़े है, माँ बाप भी मुबारकबाद दे मुस्तहिक ने। अल्लाह उन्हां बच्चों दे सीनियां च कुरान महफूज फरमा दे। अल्लाह उन्हां नूं कुरान दा आलिम भी बना दे। अल्लाह ऐसे बच्चों नूं माँ बाप दी अखां दी ठंडक बना दे। या रब्बी लकल हम्दु कमा यंबगी लिजलालिक वजहिक वअज़ीम सुल्तानिक, या हय्यु या कय्यूम बिरहमतिक नस्तगीस, ला इलाहा इल्ला अंत सुब्हानक इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन व किना अज़ाबन नार। ऐ मेरे अल्लाह, जितने मुसलमान बीमार ने अपनी रहमत नाल सेहते कामिला अता फरमा। अल्लाह दुखी मुसलमाना दे दुख दूर फरमा। मेरे मौला जड़े मकरूज ने अपनी रहमत नाल कर्जे अदा फरमा। मेरा वीर बिशारत परेशान है, अल्लाह हर तरह दे कर्जे उतार दे। मेरे अल्लाह मुसब्बिबुल अस्बाब तेरी ज़ात दे। अल्लाह जितने मकरूज ने कर्जे अदा फरमा। अल्लाह जिन्हां दे माँ बाप हयात ने औलाद नूं कदर करन दी तौफीक अता फरमा। मेरे मौला जिन्हां दे हथों मापे नाराज ने उन्हां दी इबादत कबूल कोई नहीं। अल्लाह सानू मापियां दा खिदमत गुजार बना। अल्लाह सानू मापियां नाल प्यार करन वाला बना। मेरे मौला जिन्हां दे मापे टुर गए उन्हां दियां कब्रां जन्नत दा बाग बना। अल्लाह आखिरत दियां मंजिलां आसान फरमा। अल्लाह इस मस्जिद मदरसे नूं ता क़यामत आबाद फरमा। जिन्हां बच्चियां कुरान पढ़िया है मेरे मौला उन्हां नूं कुरान दा आलिम हाफिज बना। अल्लाह माँ बाप दा खिदमत गुजार बना। मेरे मौला मैं गुनेगार दा बयान करना, मेरे वीरा मामा बहना दा समात करना अल्लाह अपनी दबार अंदर कबूल फरमा। मेरे अल्लाह सानू एक बना नेक बना। अल्लाह सानू एक बना नेक बना। मेरे अल्लाह साडे सारे दे सारे गुनाह माफ फरमा। अल्लाह साडे गुनाह माफ फरमा। अल्लाह मेरे मुल्क पाकिस्तान दी हिफाजत फरमा। अल्लाह मेरे मुल्क दी हद्दां दी हिफाजत फरमा। अल्लाह मेरे मुल्क दे मुहाफिज इदारियां दी हिफाजत फरमा। अल्लाह इस मस्जिद दे इर्दा गिर्द जितने रहन वाले अल्लाह सारियां दे घरां च बरकतां नाज़िल फरमा। मेरे अल्लाह जड़े उलमा नाल प्यार मुहब्बतां करदे ने अल्लाह तू उन्हां नाल प्यार फरमा। अल्लाह दी रात दा वेला बुजुर्ग बैठे, नौजवान बैठे, बच्चे बैठे, अल्लाह सारियां दा बैठना कबूल फरमा। अल्लाह असी तेरे कोलों तेरी रहमत दा सवाल करने हाँ। मेरे मौला साडियां झोलियां अपनी रहमत नाल माला माल फरमा। अल्लाह जिन्हां कोल औलाद नहीं नेक साले औलाद अता फरमा। अल्लाह जड़े बे औलादे ने नेक साले औलाद अता फरमा। अल्लाह जिन्हां दियां औलादां ने माँ बाप दी अखां दी ठंडक बना। अल्लाह जड़े माँ बाप दे गुस्ताख ने ताबे आधार बना। माँ बाप दा एहतराम करने वाला बना। सुबहान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून
اے میرے اللہ جتنے کشمیر دے اندر مسلمان ظلم دے زیادتی دا شکار بن چکے اللہ انہاں مظلوم مسلمانہ دی مدد فرما میرے اللہ کتنے مہینے گزر گئے بیچارے کرم در مسور نے اللہ تو نہ دی غیبی مدد فرما اللہ جتنے ہندو متعصب ظلم کر رہنے مدی ظالم اللہ انہاں دیاں طاقتاں مٹی اندر ملا اللہ انہاں نو تباہ برباد فرما اللہ جتے جتے روح زمین تے مسلمانہ تے ظلم ہو رہا ہے میرے مولا غیبی مدد فرما اللہ انہاں دی مدد فرما اللہ تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ واہل بیتہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین